اللہ اللہ، سرکار نوں ویکھن دا، سرکار نوں ویکھن دا رہندا شوق بتھیرا اے، سرکار نوں ویکھن دا ہوندا شوق بتھیرا اے، آقا دی جدائی دا اکھیاں نوں گھنیرا اے، سرکار نوں ویکھن دا، سرکار نوں ویکھن دا ہوندا شوق بتھیرا اے، سرکار نوں ویکھن دا۔ کیہڑا آہندا میں پسند نہیں کرنا کہ سوہنے آقا دا دیدار ہو جائے؟ سوہنے آقا دا دیدار ہو جائے، میں خواب اندر ہی سوہنے آقا دی زیارت کر لواں۔ سرکار نوں ویکھن دا ہوندا شوق بتھیرا اے، آقا دی جدائی دا اکھیاں نوں گھنیرا اے۔ اک بار جو مل جائے، دیاں خوشیاں دا بل جائے، او مکھ آقا دا، او مکھ آقا دا انج لگدا جویں چڑھیا سویرا اے۔ سرکار نوں ویکھن دا رہندا شوق بتھیرا اے، سرکار نوں ویکھن دا۔ آؤ ذرا سناندا جاواں۔ سوہنے آقا فرماندے نیں، أنا زعيم ببيت في ربض الجنة لمن ترك المراء۔ سوہنے آقا فرماندے نیں، او لوگو، میں جنت دی ضمانت دینا، اوہنوں میں جنت لے کے دیاں گا، جیہڑا بندہ حق تے ہون دے باوجود لڑائی جھگڑے نوں دفع رفع کر دیوے۔ جیہڑا بندہ جھگڑا چھڈ دیوے۔ او سوہنیا، اگر لڑائیاں فساد ہو جاندے نیں، کوئی گل نہیں، اختلافات ہو جاندے نیں، کوئی گل نہیں، جھگڑا ہو جاندا اے، کوئی گل نہیں دے۔ او ویر سوہنیا، جھگڑے تے اڑیا نہ کر۔ میرے نبی نے فرمایا، توں سچا ایں، توں حق تے ایں، حق دے باوجود میرے نبی نے فرمایا، جھگڑے نوں ختم کرنا چاہنا ایں، توں چاہنا ایں فتنہ ختم ہو جاوے، توں چاہنا ایں فساد ختم ہو جائے۔ میرے نبی نے فرمایا، میں اوہنوں جنت اندر گھر لے کے دیاں گا، جیہڑا بندہ جھگڑے نوں ختم کر دین والا اے۔ کیوں جی، جنت اندر گھر چاہیدا اے کہ نہیں چاہیدا؟ ہاں ہاں، سب نوں چاہیدا اے۔ پھر اختلافات بھلا دے، اللہ دی رضا دی خاطر معاملات ختم کر دے، سوہنے آقا جنت لے دین گے۔ ایہہ رنجش نوں بھلا دینا۔ آؤ ذرا سنا دیواں۔ او سوہنیو، میرے نبی فرماندے نیں صلی اللہ علیہ وآلہ وسلم، کہہ دیو نا سوہنے آقا مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم، ذرا محبت نال پڑھو۔ او جنا نام اچا، جنا مقام اچا، جنی شان اچی، اونے بلند آواز نال پڑھو، محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ پھر میں پیار دے ترانے پڑھ جاواں۔ سب نام پیارے لگدے نیں، سب نام پیارے لگدے نیں، ہے وکھرا نام محمد دا۔ سب نام پیارے لگدے نیں۔ او لوگو، اللہ دا قرآن، اللہ آہندا، محمد رسول اللہ۔ اللہ نے میرے نبی دا قرآن اندر نام لے کے آکھیا اے، او سوہنے نبی دا نام اے تے محبت دیاں بولیاں پا جایا کر۔ سب نام پیارے لگدے نیں، ہے وکھرا نام محمد دا۔ اللہ دے بعد زمانے چ ہے چرچا عام محمد دا۔ سب نام پیارے لگدے نیں، ہے وکھرا نام محمد دا۔ اوہنوں مال و زر دی لوڑ نہیں، اوہنوں مال و زر دی لوڑ نہیں، کسے نعمت دی کوئی تھوڑ نہیں۔ اوہنوں مال و زر دی لوڑ نہیں، کسے نعمت دی کوئی تھوڑ نہیں۔ زر زر مال تے شاہیاں بھل ویندے، او زر مال تے شاہیاں بھل ویندے، جو بندا غلام محمد دا۔ او سب نام پیارے لگدے نیں، ہے وکھرا نام محمد دا۔ محبوب نے جد اعلان کیتا، صدیق نے سب قربان کیتا، صدیق نے سب قربان کیتا۔ محبوب نے جد اعلان کیتا، صدیق نے سب قربان کیتا۔ وار کے تن دیاں لیراں وے۔ او مسلمانو ویرو، ذرا سنیا جے۔ او وار کے تن دیاں لیراں وے، کیتا خوب اکرام محمد دا۔ سب نام پیارے لگدے نیں، ہے وکھرا شان محمد دا۔ بڑا اچا جملہ پڑھن لگیا۔ ماراں تے ماراں کھا کے وی بلال تے چپ نہیں رہندا سی۔ ماراں تے ماراں کھا کے وی بلال تے چپ نہیں رہندا سی۔ تن جھلس گیا لاوے پھر وی، تن جھلس گیا لاوے پھر وی، نعرہ سرعام محمد دا۔ سب نام پیارے لگدے نیں، ہے وکھرا نام محمد دا۔ آؤ ذرا سناندا جاواں۔ او سوہنیا، بڑا پیارا واقعہ سنان لگیا۔ جنگ احد ہوئی، او میرے نبی دا چچا حضرت حمزہ وی شہید ہو جاندے نیں۔ اللہ دیاں مرضیاں نیں نا۔ او رب دا شیر حضرت حمزہ وی شہید ہو جاندے نیں، 70 صحابہ شہید ہو جاندے نیں۔ اللہ دیاں قدرتاں نیں نا۔ او سوہنے آقا وی زخمی ہو جاندے نیں۔ کسے نے افواہ پھیلا دتی کہ محمد شہید ہو گئے نیں۔ آ ویکھ نا دیدار دی گل سنان لگیا، آ ویکھ نا سوہنے آقا دے قرب دی گل سنان لگیا، آ ویکھ نا سوہنے آقا دے قریبی دی گل سنان لگیا نا۔ اللہ اللہ، افواہاں پھیل جاندیاں نیں، سوہنے آقا محمد شہید ہو جاندے نیں۔ اللہ اللہ، او سوہنیا، اک اماں نوں پتہ لگیا، مدینے اندر رہن والی اماں، جدوں پتہ لگیا سوہنے آقا دنیا اندر نہیں رہے، مدینہ چھڈیا تے احد دے میدان ولے آ رہی ہے۔ آہندی، میں سوہنے نبی دی زیارت نہ کیتی تے مینوں یقین نہیں آؤنا۔ میں سوہنے آقا نوں اکھاں نال ویکھاں گے تاں جا مینوں سکون ملے گا نا۔ اللہ اللہ، اے مائی، او ویر سوہنیا، ٹردی جاندی ہے۔ اک رستے اندر میرے نبی دا یار ملدا ہے تے آہندا نے، اماں کتھے چلی ایں، کیہڑے پاسے چلی ایں؟ اے مائی دیاں اکھاں چوں آنسو برس پیندیاں نیں۔ اے ماں آہندی، مینوں پتہ لگیا میرے محمد شہید ہو گئے نیں، میں ویکھیا نہ تے مینوں نہیں او یقین آؤنا۔ اے میرے نبی دا یار آہندا ہے، نی اماں، تینوں میں خبر انوکھی سنا دینا، تیرا بھائی جنگ احد اندر شہید ہو گیا اے۔ اماں آہندی، اللہ تیرا شکر ہے نا، پر مینوں دس میرے محمد دا کی حال ہے؟ مینوں دس نا میرے آقا مصطفیٰ دا کی حال ہے؟ اے سوہنے نبی دا یار آہندا ہے، میرے محمد تے ٹھیک نیں، تیرا بھائی شہید ہو گیا ہے۔ اللہ اللہ، اس توں بعد انوکھی بات کردا ہے، آہندا، نی اماں، سوہنے آقا نوں رون والیے، تیرا بیٹا وی شہید ہو گیا ہے۔ او سوہنیا، انہاں جان مار مال دیاں قربانیاں دتیاں، اوہناں نے اپنے تن من دیاں قربانیاں۔